ختم تھی ویسی نہ اٹھی ویسی علم اٹھی ویسی ول موت یا ویسی تے قیامت یا جے تک علم اور قرآن ہے الحمدللہ ایک خوش نصیب اسے جو قرآن آلے نال سانی جاری ہے اسا دنیا دارہ نال بڑی یاری رکھ دیں دین دار کو ویسے بھی ڈرتے ہیں ہون ونیو دیکھو تو سائنجے اڑے جلسے تے ونیو تو مخلوق نہیں ماندی دنیاوی جلسے ہون تھا دین دا جلسہ ہوئے تے چند بندے یاروں کے نہیں سے ویدے کیوں نہیں ویدے کوئی ٹھولا مر گئے نیچے ویدے یاروں تا مولوی والا چندہ منگ دیں بیا ماں کے چندہ نہ منگیں تو بیا انہیں کو کون اے جیتا انہوں 50 طالب علم قرآن پڑھ دے 50 طالب علم جیتا قرآن پڑھ دے کچھ مسافر طالب علم جڑے قرآن دا علم حاصل پہ کریں میں کہنے کو کچھ دا اگر تسا ایسا خدمت نہ کروں دین دی تو والحشر تو یوں تھی سائے جڑا انہوں تھی نہ بدل جے قرآن کی خدمت کرے سو قرآن پڑھن والے کی خدمت کرے سو دین پڑھن والے کی خدمت کرے سو دین دارے نال محبت کرے سو وال انشاءاللہ ساری کامیابی بھی ہے دین دے نال اگر رہ بھی ہو سے تو اللہ دے حکم نال کدھیں ماری کا نہ کھاسو جے دین کو لو ہٹ گئی ہو سے تو وال بچوئی کہنا اللہ دا قرآن ارشاد فرمایا رب نے چنگے لوگیں دی رب نشانی دسی کہنی چنگے لوگیں دی اور فیصلہ تسا کر رہے میں پڑھدا اللہ دا قرآن والو دا کرے سا مانا والو تسا اپنی گربان پوے جھاتی قرآن دے چنگے لوگ یہ ہیں اسا جے قرآن نہ پڑھو نماز نہ پڑھو رب دے نام تے خرچ نہ کرو تے چنگے بھی اسا کو لوگ اگے بندہ ہی چنگا ہے توجہ ہے نا سبحان اللہ اور اللہ دا قرآن کیا ارشاد فرمایا آؤ امام اللمبے آدھی پاک ذات دے غلامو توجہ میرے تیرے کریم رب دی پاک ذات نے فرمایا ان الذین یتلون کتاب اللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ بے نیاز رب العالمین فرمائے او لوگ ان الذین بے شک او لوگ یتلون کتاب اللہ جڑا اللہ دے قرآن کو پڑھ دے اللہ دے قرآن کو پڑھ دے بیٹھے نبی دے غلاموں توجہ فرماؤ ان الذین یتلون کتاب اللہ اللہ دے قرآن دی تلاوت کریں او لوگ قرآن پڑھن دے نال نال فرمایا وَأَقَامُوا الصَّلَاةَ چھڑا قرآن پڑھ کے نہیں بس نہیں کریں قرآن پڑھ دیں قرآن پڑھن دے نال نال جلے نماز دا ٹائم تھی دے رب دی نماز ادا کریں یہ چنگے لوگیں دی نشانی پیادہ سینا اللہ دا قرآن چنگے لوگ پڑھ دیں رب دی نماز چنگے لوگ پڑھ دیں اگے فرمایا وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ میرے پاک رب دی پاک ذات فرمائے او لوگ جنہاں قرآن پڑھے جنہاں نماز ادا کی دیئے بل میرے رستے دوتے خرچ پڑھ کریں صرف علانیہ کوئی لکا کے دیتی وینے کوئی اعلان کر کے دیتی وینے اللہ دی پاک ذات فرمائے یرجون تجارتا لن تبور میرے پاک رب دی پاک ذات فرمائے او میرے رات خرچ کرن والو دین دی خدمت کرن والو دین دے طالب علماں دی مدد کرن والو قرآن دی تلاوت کرن والو رب دی نماز پڑھن والو او جو کچھ تسا کیتے تسا اپنے رب دے نال تجارت کیتی ہے اپنے رب نال سودا پے کرے دیو رب نال تجارت پے کرے دیو اج دنیا نال تجارت کیتی وے گھاٹے ملدے پے دنیا
گھاٹا ملتا پے لیکن اللہ دی پاک